Heredity in organism. 8 science unit number 2nd. Organism ke heredity. Tik da virasat. Mung katali di che two living thing che kam di di sa peda ki offspring peda ki mashuman peda ki. Tik da pa previous grade ki damga khabar kadewa. Or munga the reproduction bar ke home value, sexual reproduction or asexual reproduction bar ke munga khabar kadwa. Was mung razu the heredity taraf ta. Heredity sa te veli shi khaga khasiyatuna che kam da mura plar na bacho ta razi. Tik da badi khasiyatuna ke mung sa razi hair, skin, eye color. Tik da dam sirve so khasiyatuna di chida da parent na bacho ta razi us munguru chikam khasiyatuna da parent na bacho ta rashi de tumga heredity vayu us byam sardi ki razi cell division de tvel shi holvi taksim da cell taksim edal Living organism per cell bandhi mushtamil de yenamunga veli shu che the living organism basic unit sa de aga cell de cell musar sa ki ki da kala division ki ki che kala cell yo khas khad pororas yun bia de ki sa ki ki multiplication ki ki aur je kal da multiplication ki ki da cell de tamunga sa vayu cell division vayu The cell division pakam kam tariko sar ki gi pade kadum bani musara mitosis da bal musara meiosis de mitosis dal tama dra kad hum de tik da ho mitosis mung sa to yu ba mitosis mung sa kha kha cell division de chepe ki parent cell chi kam de agaba two daughter cell ta badli ki tik da cell division boshi or parent cell chakala two daughter cell ta taksim shi di amal ta munga mitosis vayu mitosis da si process da ch pade ke parent cell two daughter cell ta badal sho or pade ke number of chromosome chi kam di da ba yo shanti bai us daughter cell chi kam produce sho da ba genetically yo shanti bhi the parent cell pa shanti the division chikam de da musara increase ki gi ba pa body ki the cell number growth or development dauran ki da basar growth or development dauran ke bada cell division ki gi meiosis taraf tarazu musar da se de parent cell de parent cell so ta badal shum ga katle di da two daughter cell ta aur two daughter cell bi mazid two daughter cell ta badal shwi ni four cell de mula ra kali da basi da bi musra meiosis meiosis ke basi meiosis kha kha process de che pade ke parent cell ba musra four daughter cell ta badli ke da four daughter cell ya gamete pade ke number the chromosome number chi kam de اگر ہم سرا ڈیفرنٹ بھی مختلف بھی دا یو بلنا دا شو مسرا میاسز مائٹاسز مو شو میاسز مو شو بیا مو راز پ مائٹاسز او میاسز کے ڈیفرنس دے نوڑم بنی چکم دی دا مو سر سدے باڈی سیل دے یو ارگنزم سدے باڈی سیل دے او دا مو سرا جرم سیل دے یو ارگنزم سنگ چم گپ مخی خبر اوکڑا پا دیکھے ٹو ڈاٹا سیل با فارم کی گی پا مائٹاسس کی پا میاسس کے با فور ڈاٹا سیل فارم کی گی پا مائٹاسس کے چا ڈاٹا سیل چکم دے پہ کے با کروموسوم چکم دے اب کمپلیٹ سیٹ بھئی یو شانتے بھئی دا پیرن پا شانتے ڈاٹا سیل کے با نمبر آف کروموسوم خافت بھئی دا پیرن سیل نا تک دلتا ہو گورو ٹو ٹو دی ہو دلتا بیا نور با خاف کی گی ڈاٹر سل با پا مائٹاسز کی چینے ٹکلی یو شانتی اور پا دیکھے با ڈاٹر سل تی دا با جینے ٹکلی مختلف بی اگورو فور ڈاٹر سل
فارم شوی همخه با مختلفی دوی که با سنگل دیویژن کی گینز پیرنٹ سل دی ڈی این اے ریپلیکیشن شو اور ڈائریکٹ ٹو ڈاٹا سل راغلو پدی کے بعد ڈبل سیل ڈویژن کی گی پیرنٹ سیل ڈی این اے ریپلیکیشن ٹو ڈاٹر سیل اور ٹو ڈاٹر سیل یو ہو کمپلیٹ ہو بیا بہت پسی بل ڈویژن کی گی اندامو سرا ڈبل سیل ڈویژن دے کروموسوم جین اینڈ ڈی این اے کروموسوم ستوی جین ستوی ڈی این اے ستوی کروموسوم سرا تھریڈ لائک سٹرکچر دے تھریڈ داغ جسنگی اکشانت سٹرکچر دے اور دائی موسرا پا نیوکلیس کے دیو سل نیوکلیس کے کروموسوم چکم دے دا موسرا جوڑیے پا ڈی این اے باندی پروٹین چیتا ہسٹون ویلیشی ڈی این اے چکم دے دمو سر کوئل بھائی زیادہ ٹائم باندھے پا پروٹین باندھے کیا منگلا سٹرکچر را کی ٹک تا اور سپورٹ بور کی کروموسوم تھا ڈی این اے مسر پو یونٹ باندھے جوڑ دے اور دا چکم دے مسر سدی دیتا دا دیتا منگا نیوکلیوٹائڈ وایو فور قسم نیوکلیوٹائڈ مسر پا ڈی این اے کی یو دے مسر ایڈنین بل گوانین بل تائمین بل سائٹوسین ڈی این اے سے دمو سرا ہیریڈیٹی میٹیریل دے ٹھیک دا اور دا مو سرا انفارمیشن لے گی دا پیرنٹ نا آف سپرنگ تا ڈی این اے کی یو شارٹ سیگمنٹ ای تا مونگا وایو دا مو سرا ڈی این اے دے کی یو شارٹ سیگمنٹ ای تا مونگا وایو جین ٹھیک دا جین چکم دی ٹرانسفر کی گی دا پیرنٹ نا بچوں تا اور ٹریٹ پر فارم کی ٹھیک تھا جین چکم تھا منسرا فزیکل اور فنکشنل یونٹ دا ہیریڈیٹی جین منسرا راضی پر پیر فارم کی اور یہ پیر فارم چکم دیتا سدے منسرا کنٹرول کی ہیریڈیٹی کریکٹر ہیریڈیٹی کریکٹر منسرا راضی آئی کلر ہائٹ ہیئر کلر ایکسیکٹرا یو ممبر تھا جین چکم دے دا موسر راضی میل اور بلو موسر راضی دا فی میل نا دا موسر شو جین اور ڈی این اے شوالا بسم اللہ الرحمن الرحیم ٹاپک ہیریڈیٹی ہیریڈیٹی ستویلی شی چکلا خاصیتونا دا پیرن نا بچو تا لار شی ٹک دا کلا ریپروڈکشن عمل کی گئے پیکے خاصیتنا دا پیرنٹنا بچو تا لارشی دا کی عمل تا منگوائیو ہیریڈیٹی ہیریڈیٹی کے منگ سرا انوال دی کروموسوم ڈی این اے اور جین دا منگ سرا دا منگ سرا دا ہیریڈیٹی بنیاد دی جین چکم دے دا منگ سرا لیگی کریکٹرسٹک دا پیرنٹنا بچو تا ٹھیک دا اور دا چکم دے موسرا بیا یو شانتے کریکٹر ظاہری گی پا پیرنٹ اور پا بچو کے لکا پلانٹ چکم دے دا دا سیڈ نا گرو کی گی ٹک دا نو چکم نوی پلانٹ روحی چی دا با بالکل دا پیرنٹ پلانٹ پشانتے بھائی آئی کلر دا سے ہیئر کلر اور دا غوگون چکم ڈیٹیچ او اٹیچ ایئر لوب دی دا غوگون دا لان دی ہی سے چکم دا یا باڈی سر بٹا چی یا با کلو بھائی ٹھیک دا دینا علاوہ انٹیلیجنس چکم دے دینا بعد ہائٹ چکم دے دا ہیریڈیٹی کریکٹر مثالو ندی دا شو مسرا ہیریڈیٹی ہیریڈیٹی نا بعد بیام گرازو انہیریٹیبل این نان انہیریٹیبل کریکٹر ٹھیک دا خا کریکٹر چی پاس کی گی مسرا دا یو جنریشن نا بل جنریشن تا ایتا ومگا انہیریٹیبل کریکٹر وایو یو جنریشن دے اور ریپروڈکشن عمل نہ بعد آ کریکٹر بل جنریشن تا لاڑو فار ایگزامپل آئی کلر تور سرگی دی اس بل جنریشن را گئے اور پیکم آئی کلر بلیک وہ ہائٹ
यो शांति रागे यो जनरेशन और बल जनरेशन की अटैच और डी टैच ईयर लोब चिकम दी इंटेलिजेंस चिकम दी दा चिकल मुसर द यो जनरेशन ना बल जनरेशन त राशि दी तुम गवायु इनहेरिटेबल करेक्टर नान इनहेरिटेबल करेक्टर चिकम दे मुसर पद के सरा दी चिकल मुसर हा करेक्टर चे द यो जनरेशन ना बल जनरेशन ता पास नशी ये तुमगा नान इनहेरिटेबल करेक्टर वायु ठीक था लेका फॉर एग्जांपल जेम टू योर बॉडी योर आर्गन चिकम दे आगा रुकते या कमजोर दे दस डिजीज पर जो बांधी ठीक था दा करेक्टर चिकम दे दा को जरतर ट्रांसफर नशो ऑफ स्प्रिंग था दबा नॉन इनहेरिटेबल करेक्टर भी वो द नॉन इनहेरिटेबल करेक्टर مثال نمون گورو نان انہیرٹیبل کریکٹر مثال نو چکم دی مو سرا پای کڑم بنی آئی کلر مونگا خلو دستر گو رنگ چکم دی ٹھیک دا آئی کلر پا یو آرگنزم کے دا کنٹرول کی گی پا جین پیر باندی دا دی خاص جین پیر بی دا جین با کنٹرول کی دا دی چکم پروڈکشن دی لکا فار ایزمپل براؤن کلر دن دا دی بخپل جین بی اس کو دا چرتا پاس نشوی دو یو جنریشن نہ بل جنریشن تھا دا بن نان انہیریٹیبل کریکٹر بھی اور اس کو چڑھتا یو جنریشن کی یو آئی کلر تھے اور بل جنریشن رہے اور سیم آئی کلر یہ وہ یا باغا انہیریٹیبل کریکٹر بھی ڈی ٹیچ اینڈ اٹیچ یئر لوب دا وقت دا لان دیکھی سے چکم دا دا اویزا یا باڈی سرا ٹچ دا دے کریکٹر اس میں گوایو سر دخل کو ایئر لوب چکم دی آخا باڈی سر اٹیچ بھائی ٹھیک دا اور سر چکم دی آبا فری ایئر لوب بھائی دا پس باندھ کی گی دا پو جینس باندھ کی گی اور دا کریکٹر چکم دی دا جین باندھ ٹرانسفر کی گی دا یو آرگنزم نا بل آرگنزم تا نو بعض اوقات دا ڈی ٹیچ اینڈ اٹیچ ایئر لوب چکم دی دا یو آرگنزم نا بل آرگنزم تا پاس نش پو یو جنریشن کی دا انہیریٹیبل کریکٹر دے ٹھیک تھا دا زیادہ تر نپاس کی دا کریکٹر کم کچھ پاس خدا نپاس کی دا انہیریٹیبل کریکٹر دے دا وزم دا چپٹر اینڈ تھینک یو